ساجو بھرا، کیہڑے ٹائم دی نیند آئی ہوئی اے؟ میں اوہ سہیلی ولے گئی ہوئی سی۔ ساجو بھرا، تینوں پتا نئیں کیوں نئیں چنگی لگدی ہیگی۔ اچھا ٹھیک اے، نئیں جاندی، خوش اے؟ ہاں۔ اچھا ٹھیک۔ لڑدا ای رہندا اے، جدوں ای کوئی گل کردا واں، میرے دھون نپن دی کراندا اے۔ او انج کسے دی دھی بھین واسطے نئیں گل کری دی، تے نالے کسے بندے نال آوارہ نئیں گھمدی۔ تے ہاں، میری گل سن، بھانڈے دھو کے اوہ لگی آندی، میرے پچھے ای بلکہ آ رہی اے، تے کوئی گل نہ کریں، تیری اے وے مہربانی۔ او میں سیانی آں، توں چھڈ۔ مطلب کدی میرا اج تک تینوں الاما آیا تے نہ تینوں آئے گا۔ او میرا سوہنا ویر، توں مینوں ایہہ دس، میرے واسطے تے میری ماں وی توں، پیو وی توں، سارے رشتے ای توں اے۔ میں تیری عزت خراب کر سکدی آں؟ میری گل سن، بتی تے آندی کوئی نئیں پئی، گرمی چ آ وی بیٹھا اے تے نال مینوں وی مارن ڈیا۔ میں چلی آں چھاویں، تے مینوں آواز نہ دئیں، تے اگر میری سہیلی آوے مافیا، منت آلی گل ای، لڑیں نہ، اوہندے میرے پچھے بھیج دئیں۔ کدھے چھوٹی؟ وے بھائیا، اک تاں مینوں تیری سمجھ ای نئیں لگی، یئی یئی کیتی رکھنا، پتا نئیں ہن گالاں ای کڈھنا کہ کوئی گل کرنا ہیگا۔ تے نالے میں باجی لے آئی ہیگی، مینوں کوئی اوہدے نال کم اے۔ وے بھائیا، میری گل سن، میں اوہنوں گھروں نئیں کوئی لے کے جاندی، آپے آندی میرے لے۔ او پراں جا، بھگیاڑی کتے، تینوں بھونکن کاہنے اس چھڈیا۔ کوئی نہ، بندہ آپ وی خیال کر لیندا، کوئی پھیرا شیرا مار لیندا اے۔ چودھری صاحب، ٹھیک اے، میری غلطی اے بھئی میں پھیرا نئیں ماریا۔ ایہہ تاں نوکراں دے اج کن چھکنا میں۔ اوہ تاں نوکراں دے میں کہیا چھکساں چھکساں، اوہناں توں پہلے میں تیرے چھکساں گا۔ ایہہ ڈیوٹی تیری، ایہناں دا کوئی کم کرانا۔ غلطی ہو گئی چودھری صاحب۔ غلطی ہو گئی، اوہ سارا مکئی دا نقصان ہویا پیا۔ یار، اوہ تاں دسدا ای پیا، ہن غلطی تے او یار، مرضی والے تسی غلطی کر کے نہ بھی بس فری ہو، سارا نقصان تے میرا اے نا۔ گل سن اسلم، توں اک سمجھدار تے ذمہ دار بندہ ایں۔ میں سارا کجھ تیرے تے اللہ دے آسرے تے چھڈ کے جانا، تے توں نہ خیال کریں تے مڑ مینوں کی فائدہ تیرے رکھے دا؟ تے اک ہور گل دس، توں اج کل ٹینشن اچ رہندا، خیر تاں ہے تینوں؟ چودھری صاحب، مینوں گھریلو ٹینشن ہیگی اے کوئی۔ ہن دس دے، ٹینشن کی اے تینوں؟ چودھری صاحب، ہک ٹینشن ہووے تاں میں تینوں دساں۔ ہک تاں توں مینوں پیسے نئیں دیندا، ہک بل سر تے، اودوں مالک مکان پیسے منگی جاندا۔ چودھری، بچی ویکھ، بچی۔ ایہہ ہے کون؟ نویں کبوتری۔ ہیلو، ہیلو، کدھر سپیڈاں لگیاں نیں، خیر اے؟ ہاں جی، دسو، کیوں ڈکیا مینوں؟ او حسناں دی سرکار، جے اودوں ای میری گل سن لیندے، اج میں کوئی رستہ روکنا۔ اچھا، مینوں ہن سمجھ آئی اے، چودھری میرے نال ڈرامے کردا، جاندا اینوں پالے دا ای اے۔ ہاں جی، دسو، تہاڈی گل سنن واسطے تے ایتھے میں کھلوتی آں۔ اسلم، چل توں ڈیرے، میں آ رہیا۔ ٹھیک اے۔ چل۔ اچھا، ہن گل ایہہ اے کہ میں جدوں ویکھنا نا، تے میرے دل نوں کجھ ہوندا اے، اس کر کے تینوں روکدا، لیکن توں کوئی گل منن واسطے تیار ای نئیں۔ دل نوں کجھ ہوندا؟ کی تہانوں دل دا مسئلہ اے؟ او دل دا مسئلہ تینوں ویکھ کے بندا اے بس، اگے پچھے میں ٹھیک ہونا۔ تے میں تاں کوئی اشارہ نئیں کردی تہانوں۔ پر اشارہ توں نئیں کردی، لیکن توں جدوں لنگھدی اے نا، اشارے توں گھٹ وی نئیں ہوندا۔ میری گل سنو، مینوں تہاڈیاں بجھارتاں دی کوئی سمجھ نئیں آ رہی۔ سدھی سدھی جیہڑی گل کرنی میرے نال اوہ گل کرو۔ سدھی گل ایہہ اے کہ میں تینوں پسند کردا، میں تیرے نال شادی کرنا چاہنا۔ مینوں پسند؟ ہاں جی۔ چودھری صاحب، تہاڈا دماغ تے نئیں ہل ہل گیا؟ کتھے تسی چودھری تے کتھے اسی پنڈ دے غریب ماڑے جیہے لوک۔ ایہہ دل جیہڑا ہوندا اے نا، ایہہ کجھ نئیں ویکھدا، نہ غریب ویکھدا، نہ امیر ویکھدا، ایہہ جتھے آ جاندا، بس آ جاندا اے۔ اچھا چودھری صاحب، مینوں تھوڑا سوچن دا موقع دیو۔ ایتھے لوک اتوں کجھ ہوندے نیں تے اندروں کجھ ہوندے نیں، میں تھوڑا سوچنا چاہندی آں۔ جناب، سوچن دی کیہڑی پابندی اے؟ تسی سوچ لو، میں 10 منٹ انتظار کر لینا۔ اوہو، میں تہاڈے کول 10 منٹاں the time نئیں منگ رہی، ایڈے وی کاہلے نہ پوو۔ میں 10 دناں دی گل کیتی اے، تے تسی تے چاہندے مولوی ایتھے ہی آ جاوے۔ تے ایہہ 10 دن کوئی زیادہ نہیں ہن؟ اچھا، تھوڑا صبر وی کریدا، دل تے اٹ رکھو۔ مرے پراں۔ توں تے نشئی صاحب، میری گل سنو، چوڑے ہو کے ستے آ، مجھاں تہاڈیاں کوئی لے کے اللہ بیلی ہووے۔ اوئے میرے رنگیاں سیانیاں نیں، ایہہ کدائیں وی نہیں جاندیاں، بس ایتھے ایتھے ہی چردیاں نیں۔ اچھا، توں مینوں اک گل تے دس، کتیے جہان دی جھوٹیے، توں تے مینوں کہیا سی میں برتن دھو کے تیرے پچھے آنی پئی، میرے پچھے کیوں نہیں آئی؟ نی توں جو یئی یئی کرن لگ پئی ایں، میں گھر گئی آہی، اگوں توں آئے کونی، تے جیہڑا گھر بولی کتا بدھا اے، او مینوں اگوں پے گیا۔ نی ایہہ تے تیرا جھوٹ اے، ساڈے گھر بولی کتا چھڈ کے ساڈے گھر پشتی کتی کوئی نہیں۔ اچھا، ہن توں غصہ نہ کر، میں تاں کاہلوں نال کاوڑینی پئی ایں، گل تے دس کی اے؟ گل نہ پچھ، تیرے بھرا نے مینوں تیرے متھے لگن ہی نہیں دتا۔ بوہے چوں موڑیا چا اس چبھو کتے۔ ہائے ہائے، نی میری جان، نی میری سہیلی، نی میری بھین۔ اچھا، تینوں اک گل دساں؟ ہاں، کی گل اے؟ تینوں پتہ نا پورے پنڈ تے مینوں اک تیرے تے یقین اے، ہر گل میں تیرے نال کردی آں دکھ سکھ دی۔ او تاں توں کردی ایں، تے تیرا بھرا مینوں آہندا اے آوارہ ہیگی اے۔ آ میں آواریاں دے کم کرنی آں، مجھی نوں چراندی ونی آں۔ میری ماں، نی غصہ چھڈ، ہن میرے نال پیار نال گل کریں گی؟ ہن کی اے، کوئی مٹھی لاؤں اے، دس۔ اچھا میری گل سن، او اپنے پنڈ دا چودھری ہاکو نی؟ ہاں، ہاں۔ اوہنے میرا اج راہ ڈکیا۔ تے مینوں پتہ کی کہندا، میں تینوں پسند کردا واں، توں گلیاں چ ککھاں وانگ رلدی ایں، مینوں چنگا نہیں لگدا، میں تینوں اپنی مہارانی بنا کے رکھنا چاہنا واں۔ اینیاں نا گلاں میرے نال کیتیاں نیں، ہن توں دس۔ اچھا، او چودھری ہاکو۔ ہاں۔ صحیح ہو گیا۔ نی گل ہی مزے دی ہیگی اے، واقعی صحیح اے۔ آ جیہڑا توں کدی، میں تیرے کولوں کانٹے منگن آؤنی اے، توں میرے کولوں منگن آؤنی اے۔ کانٹے اک دوئے کولوں منگساں ہی نا۔ اچھا، ہن او کانٹیاں دی وجہ توں ہاکو نال میں گل کر لواں۔ او میری گل سن، سوہنے سوہنے کپڑے، اچھا۔ سوہنیاں جتیاں، توں چودھرانی بنسیں، چودھرانی۔ سچی؟ ہاں، بڑی تیری پنڈ چ ٹور بن جاسی۔ تے ہن میری گل سن، اوہنے اک گل ہور وی کیتی میرے نال۔ کی کیتی سو؟ او کہندا باہر آ کے مینوں مل، میرے نال گل بات کر۔ تے تینوں پتہ نا میرے گونگے بھرا دا، اوہنے تے پورے پنڈ چ پورا ڈھول مچا چھڈنا اے۔ اوئے گل ہی کوئی نہیں، آ مجھی میں چراون آؤنی آں نا۔ ہاں۔ تے توں چپ کر کے آ جاویں، میں باہر جاساں مجھی چراون، تے توں جیہڑی گل بات کرنی ہوئے میں انج کر کے جھاکدی رہساں، تے تینوں میں سائیڈ تے چا کرساں۔ ہاں، بڑی گل اے، بڑی گل اے، میں انج بہہ جاساں، جیویں توں میرے پچھے آئی ایں، میں بھانڈے دھو کے لگی آنی آں۔ ہن میری گل سن، میرے نال چل، مجھی تیرے نال میں کلے تے بنھاواں گی، تے آپاں کٹھیاں چلاں گیاں۔ مینوں تے اعتبار ہی کوئی نہیں اے۔ ہاں، ایہہ وی ٹھیک اے، او نہ ہووے تیرا بھرا مڑ چا مینوں وڈھ کے منگے باہر چا گھلے۔ اک تے توں میرے بھرا دے پچھے ہتھ دھو کے پئی، بیماری پینی۔ او تیرا بھلا۔ چل۔ ہور۔ نی ادھر مکی دے وچ لئی پھرنی، ادھر کوئی ویکھ لوے تے فیر؟ نی مینوں اوہدے ٹکانے دا پتہ اے، او کتھے بہندا تے کتھے نہیں بہندا۔ توں اگر ٹری آ کھاں، تینوں کوئی ڈر میرے نال اے؟ تیرے نال ہی تے مینوں ڈر لگن ڈیا، اتھوں کوئی گدڑ نکل آئے تے فیر؟ لے گدڑ، اک سٹ سم تئیں لگا جاسی، اگاں ٹور۔ تیرا جیویں چھوٹا بھرا ہووے۔ نی اگاں ٹور نی، جے گدڑ مگر لگ گیا نا تے اوہنے چھڈنا ککھ وی نہیں اپنا۔ ٹری چل، ٹری چل۔ مینوں نا اتنی امید نہیں سی کہ توں اینا چھیتی من جائیں گی۔ بہر میں دعاواں ہی تیرے واسطے بڑیاں منگیاں ہن۔ میں تہانوں اک گل دساں، مینوں پتہ نہیں کیوں ڈر بہت لگدا پیا کہ اج کل دے وعدے کچھ کردے نیں، کہندے کچھ نیں، بعد چ اگر تسی مینوں چھڈ دتا تے فیر؟ ایہہ ویکھ نا، ایہہ پنج انگلاں نا، ساریاں وکھریاں وکھریاں نا۔ ہاں۔ اسے طرح ہر بندہ وی اکو جیہا نہیں ہوندا۔ او تے گل تہاڈی ٹھیک اے۔ تے توں پریشان نہ ہو، تینوں میں دھوکا نہیں دیندا۔ ٹھیک اے۔ اچھا، اک چھوٹا کم میں کر لیں گی؟ کی کم، دسو؟ میں اک تصویر چھکنا چاہنا تیرے نال۔ نہیں، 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 تصویر نہیں۔ کی، خیر تے ہے، کی ہو جانا تصویر نال؟ نہیں، اگر تہاڈے موبائل چ کسے نے تصویر دیکھ لئی اے، پنڈ چ رولا پے گیا تے فیر؟ ایویں میرے موبائل چ کسے نے ویکھ لینی اے؟ میرے ہر مطلب ایپ تے فنگر لگا ہویا، کوئی بندہ نہیں ویکھ سکدا۔ فنگر the کی مطلب؟ لاک لایا نے میں۔ اچھا، تہاڈے توں علاوہ کوئی نہیں کھولے گا؟ کوئی بندہ وی نہیں کھولے گا میرے فون، نہ ہی کوئی کھولدا اے۔ چلو جے تسی کہندے او، وعدہ کرو تصویر کسے نوں وکھاؤ گے؟ یار، توں کیوں پریشان ہو رہیا ایں؟ اچھا، آندی پئی آں۔ ٹھیک اے، بنا لو، میں جاندی آں۔ نی میں مجھاں نوں پانی پیانا اے۔ اچھا، آندی پئی آں، 1 منٹ، جلدی کر لو۔ 1 منٹ، 1 منٹ۔ پھٹے منہ۔ آئی۔ میں ہن جاواں؟ نہیں، صبر کر، کی ہو گیا؟ آوازاں ماری جاندی اے۔ دفع کرو، چل فارم ہاؤس تے جانے، اوتھے بہنے، گپ لانے آں۔ فارم ہاؤس تے کی لین جانا میں؟ ایہہ تاں اپنا نال ای اے۔ نہیں، اوہ لڑے گی میرے نال۔ کچھ وی نہیں ہوندا، آ کے منا لاں گے۔ ہاں۔ اوہ بولے گی مینوں۔ کچھ وی نہیں، اگے آ نا۔ میری گل سن، توں اندر نہ ای آ تے چنگا اے، ویر اندر آؤنا اے۔ اچھا، ہن چودھری نال ملاقاتاں ہو گئیاں تے ہن توں جا۔ او مینوں ایہہ تے دس، او فارم جے ہاؤس تے گئیاں نیں، واہوا مڑ گلاں گلاں کیتیاں نیں۔ نہیں نہیں، پاگل بیوقوف، فارم روز نہیں ہوندا، فارم ہاؤس ہوندا اے۔ او جو وی اے، واہوا ٹھیک آ، کلا کہ دو ہور آن؟ نہیں، چودھری حقو سی تے میں سی، تے باقی پتہ نا مینوں چودھری نے کی کہیا؟ چودھری مینوں کہندا سی، توں صبح ٹائم نال آئیں، تینوں میں گڈی چ وا کے لے کے جاواں، کپڑے سوہنے سوہنے، جتیاں، جیولری، جو وی تینوں چاہیدا نا، میں سارا کچھ تینوں لے کے داں گا۔ اچھا، گڈی دا جھوٹا، او تاں مزہ ای ہور آ جاسی۔ چلو پکھا دیا جھل لیساں میں وی، ٹھڈی ٹھڈی ہوا ہوسی۔ نہیں، میں تیرے واسطے وی اک دو سوٹ لئی آواں گی۔ تے میں جاندی ہوئی بھیڑی لگساں؟ چلو گڈی دا جھوٹا لے لیساں۔ توں لازمی جانا، کی سوچے گا نال، کھل کے گل وی نہیں ہوندی۔ اچھا، ہن تے میری گل سن، ہن توں جا، ویرا اندر ای ستا ہونا تے میں جاندی آں۔ ٹھیک اے، ٹھیک اے، ہن تیرا کم ہو گیا تے باہروں باہر ای جا۔ نی میری بھین، نی میری ماں، اوہ گل نہیں، اللہ دا واسطہ، ویر ویکھ کے لڑے گا، توں جا نا۔ چل جا مگروں لہہ۔ ایہہ اوہ گل ہو گئی نا، مطلب نکل گیا تے توں کون تے میں کون، کتی آ۔ ویرے۔ ویرے، مینوں معاف کر دے، میرے کول بہت وڈی غلطی ہو گئی اے۔ میں بہت پچھتا رہی ہاں، لیکن ہاں ویرے، تیری عزت محفوظ اے۔ میں عزت اپنی نوں کچھ آنچ نہیں آن دتی۔ ویرے، مینوں معاف کر دے۔ ویرے، مینوں پتہ اے کہ اپنے مذہب وچ جائز نہیں اے غیر مرد کول بہنا۔ ویرے، ویرے، میں تیری عزت نہیں خراب کیتی۔ تے میریاں سہیلیاں بھینو، تسی وی سہیلیاں پچھے لگ کے انج دا کوئی قدم نہ چکنا تے تہاڈے گھر دیاں دی عزت خراب ہووے، تہاڈے ماں پیو، بھیناں بھرا کی دنیا نوں منہ وکھان گے۔ میں تاں قدم چک لیا، لیکن کوئی کوئی سہیلی ہوندی اے جیہڑی تہانوں چنگی مت لائے گی، نہیں تاں تہانوں ساری خراب ای کرن گیاں۔ ایسی اور مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل سیال موڑ ٹی وی کو لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔